لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے بابا سے بلند محبت نال پریت نال ذوق شوق نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ الصلاۃ ای نہیں محبت نال پڑھو جڑا درود پڑھتا ہے درود پڑھتا ہے اللہ اس دے رزق وچ وی برکت فرما دیندا ہے قبر وچ وی نور پیدا فرما دیندا ہے محبت نہ پڑھو صلات ہو صلات ہو والسلام علیک یا سیدی یا حبیب اللہ کپڑا پلیت ہو جائے پانی پاک کر دیندا ہے کپڑا پلیت ہوئے پانی نال پاک ہو جاندا ہے جسم پلیت ہوئے پاک پانی نال ہو جاتا ہے پر تیرا دل پلیت ہو جائے تیرا دل پلیت ہو جائے او دل میرے نبی دے درود نال پاک ہو جاتا ہے تے پھر محبت نہ پڑھنا صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا نبی اللہ اے محفلاں کوئی عام محفلاں نہیں نے گلیاں دے اندر محفلاں نے بازاراں اندر محفلاں نے درباراں تے وی محفلاں نے آمنا دے لال دا چراغ اے زیداں نے گرامی جس مقام تے اپا بیٹھے ہیں ایتھے اک ولی نہیں قبرستان دے اندر پتہ نہیں بے شمار ولی بیٹھے نے جڑے اللہ تے اللہ دے رسول دا ذکر سن رہے نے محبت نہ پڑھو صلاہ میرے نہایت واجب الاحترام معزز سامعین کرام بھائیو دوستو بزرگو ساتھیو سب کے وقت دے اندر صاحب دا حکم ہے 3 بجے تک انشاءاللہ اختتام ہوئے گا تو محبت نال بیٹھنا ہے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے ذکر دی سلانہ محفل پاک پیر عباس شاہ رحمہ اللہ تعالی علیہ آپ کے دربار تے پیر ظفر شاہ صاحب انہاں دی زیر نگرانی دے اندر تسی اور میں سب اللہ دے ولی دے در تے حاضر ہیں اللہ دے ولیاں دے در تے اللہ دیاں برکتاں اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے اور جس نیت نال بندہ انہاں بزرگاں نے دین دے بارگاہاں دے اندر پہنچدا ہے اسی طرح دی وہ مراد لے کے جاتا ہے نیت اچھی ہوئے گی مراد اچھی لے کے جائے گا ورنہ خانے کعبے دے وچ بھی ویکھے نے لوگ جے پکٹ رہے ہیں خانے کعبے دے اندر ہی ویکھے نے لوگ غیر محرم عورتوں دا حسن تک رہے ہیں خانے کعبے دے اندر بھی ویکھے نے جنہاں دے اندروں ایمان نکل گیا ہے میرے بھائیو دوستو بزرگو میرے تے تہاڈے کریم نبی لجپاڑ نبی اس مہینے دے اندر مہینہ بڑی فضیلت والا ہے رمضان المبارک دا مہینہ فضیلت والا ہے کیوں اس دے اندر قرآن آیا اس دے اندر لیلۃ القدر دی رات آئی جس مہینے دے اندر رمضان شریف دے اندر قرآن نازل ہوئے لیلۃ القدر دی رات قرآن آئے وہ مہینہ فضیلت والا ہے جس مہینے دے وچ صحابہ قرآن جس مہینے دے وچ صحابہ قرآن آئے آمینہ دا لال تشریف لے کے آئے
اگر میرے محبوب نہ آدھے نہ رمضان ہوتا نہ عیداں ہوندیاں نہ قربانیاں ہوندیاں نہ شبراتاں ہوندیاں یہ سارا پھیل آمینہ دے لال دا نہ اج تیرے اندر ایمان ہوندا نہ میرے اندر ایمان ہوندا نہ تیرے کول قرآن دی روشنی ہوندی نہ میرے کول قرآن دی روشنی ہوندی نہ تیرے کول علم ہوندا نہ میرے کول علم ہوندا یہ سارا فیض آمینہ دے لال اسی تا جہنم دے کنارے تے کھڑے سیں میں نہیں کہہ رہا قرآن کہندا ہے وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار اسی تا جہنم دے کنارے تے کھڑے سیں میرے محبوب نے بازو تو پکڑیا ہے سانو جنت دیاں سارا کرا دتیاں نے ایمان دی دولت عطا کر دتی ہے تو عزیزان گرامی میں قرآن پاک دی آیت کریمہ پڑھیے لقد من اللہ علی المؤمنین نہیں سننا محبت نہ کو سبحان اللہ صابری بیٹھے ہو سبحان اللہ صابریاں دے کیونکہ سب تو وڈی دولت صبر نماز روزے حج زکات تقوی نالوں میں وڈی دولت صبر تقوی نالوں میں وڈی دولت صبر ہے تو صابری محبت نال بیٹھو اللہ دے قرآن دا ذکر سنو نبی دے فرمان دا ذکر سنو قرآن پاک دی آیا کریمہ پڑھی لقد من اللہ علی المؤمنین اللہ مومنہ نو خطاب فرما رہا ہے فرمایا کہ میں مومنہ اتے کسان کے سادہ لوگ بیٹھے میں بڑی سادی جی گفتگو کروں گا کوشش کروں گا کچھ نہ کچھ تھانوں دے کے جاما لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندا ہے کہ تحقیق میں مومنہ اتے احسان کیتا ہے کہ نہ اتے احسان کیتا ہے نہ کافراں اتے نہ منافقاں اتے نہ شرک والیاں اتے نہ بدعت والیاں اتے اللہ نے احسان کنا اتے کیتا ہے مومنہ اتے لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندا ہے میں مومنہ اتے احسان کیتا ہے ادھر فرما رہے اللہ ہمار سرنا کا اللہ رحمت للعالمین میں اپنے محبوب کو رحمت عالمین بنا کے بھیجیا ہے رحمت عالمین واسطے احسان رحمت عالمین اتے میرے نبی دی رحمت پوری عالمین اتے احسان کنا اتے مومنہ اتے رحمت سارے اتے احسان کنا اتے علی المؤمنین اذ بعث فیہم رسولا کی احسان ہے فرمایا کہ میں اپنا شانہ والا رسول عطا کیتا ہے پتا چلیا مومنہ نو رسول عطا کیتا ہے مومنہ واسطے نبی بن کے آیا ہے مومنہ دا نبی ہے مومنہ دے دل وچ حضور دا پیار ہے ایمان والے پیار کردے نے تے ایمان والے کون نے ایمان والے کون نے اللہ نے ایمان والوں بڑی جگہ پہ قرآن میں خطاب فرمایا ہے اللہ سورۃ مائدہ دے دیں پنجویں آیات فرمایا وَمَنْ يَكْفُرْ بِالْإِيمَانِ فَقَدْ حَبِطَ عَمَلُهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ اللہ فرماتا ہے وَمَنْ يَكْفُرْ بِالْإِيمَانِ فرمایا کہ جنہ نے ایمان تو انکار کیتا کفر کیتا فرمایا کہ انہ دی عبادت نو انہ دی نمازہ نو فقد حبط عملہ انہ دے عملہ نو فرمایا کہ میں رب ساڑ چھڑاں گا جلا چھڑاں گا انہ دے عملہ دی مینو ضرورت کوئی نہیں جنہ وچ ایمان کوئی نہیں پتا چلیا ایمان ضروری ہے جڑا عمل آپ کر رہے ہیں واسطے بھی ایمان ضروری ہے ایمان کی شے ہے ایمان دا معنی یقین ایمان دا معنی کی ہے بولو نا جی نہیں میں میرا مقصد سی اج
ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਬਲੀ ਦੇ ਦਰ ਤੇ ਚਲੋ ਈਮਾਨ ਦਾ ਹੀ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ। ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਨੇ ਈਮਾਨ ਹੀ ਤਕਸੀਮ ਕੀਤਾ, ਈਮਾਨ ਹੀ ਤਾਂ ਦਿੱਤਾ ਹੈ ਆ ਕੇ। ਉਹ ਈਮਾਨ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਵੰਡਿਆ ਨਾ ਜੀ, ਉਹ ਈਮਾਨ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਉਹ ਈਮਾਨ